آندیے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے میں دکھاں دردان دیاں گلاں کرنیاں اے بہناں دے واسطے نا دکھ تے سکھ دے دروازے بھراواں دے دروازے ہویا کر دے نے انہاں نوں جھڑکا نہ دیا کر گھروں دھکے نہ دیا کر دابے نہ ماریا کر انہاں نوں گھر آئیاں نوں سینے نہ لایا کر انہاں دے بٹھا کے دکھ سکھ وی سنیا کر باپ دے فوت ہون تو بعد انہاں دے دروازے ویراں دے دروازے ہویا کر دے نے اللہ اللہ میں پردیسن دور ڈراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے میں دکھاں دردان دیاں گلاں کرنیاں نے ویرا نال میں تیرے تے پتہ کیا دے سن وے ویرا بدر منیرا تے عالم لیا سردارا میں وہاں تیری بین رضائی تے تو میں ویر پیارا تو ساڑھے کر وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیماں اے میری ماں حلیمہ اسی دوویں تیری ادائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڑاندی آج تو بن گیا پیر جگاندہ آج تو بن گیا پیر جگاندہ تے پائے شان اجیرا ایسے صحابہ تیرے پکڑ لے اندائی کنبہ قبیلہ میرا آج ویرا میں کئی دی ہو گے آئیاں تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے